21 دی رات دے دوویں جملے جدہ مک گئی نا وسیطہ پوچھے امیر کائنات بنیا حسن جی بابا کتھے میری عالیہ زینب سامنے آ کے پہ دیں جی میرا زخمی بابا جی میرا لازے دا مہمان بابا جی میرا کوفہ دا مظلوم بابا ساری زندگی دے قاری قرآن علی پیا دین علیہ بجڑا میں اللہ دے دا مہمان آخری ویلی حسرت مینو قرآن سنا او حیدر شاہ اور گرد و نواد ازادر و مریم کربلا فخر مریم علی دی مریم مزاج دی سورہ مریم دی تلاوت شروع کی تھی چند آیات بعد خاموش ہوئی علی دی